الحمدللہ ثم الحمدللہ پاکستان دی افواج پاکستان پاک آرمی اللہ تبارک و تعالی نے انہوں نے بڑا جذبہ عطا فرمایا ہے. سلام عقیدت انہاں نوجوانوں میں پیش کرنا چاہاں گا جڑے اس وقت بارڈر تے کھڑے ہیں. سارے دا انہوں نے سلام ہے کہ ماواں دے بیٹے بہناں دے بھرا اپنے ماں باپ نو چھڈ کے بچیاں نو چھڈ کے حضرات دی وقار اپنے ملک دی خاطر اللہ رسول دی خاطر اسلام دی خاطر بارڈراں تے کھڑے نے اور اسلام دے نام تے بننے والا یہ ملک پاکستان اس دیا سرحداں تے حفاظت پہ کر رہے نے. اللہ تبارک و تعالی انہاں دی یہ ڈیوٹی اللہ تبارک و تعالی قبول فرمائے اور مزید انہاں دے جذبے دے اندر اللہ تبارک و تعالی برکت عطا فرمائے. اور انشاءاللہ پاکستان دے جڑے سپاہ سالار نے حافظ منیر صاحب حافظ بھی نے تے سید بھی نے انشاءاللہ تعالی انہاں دی رگاں دے اندر سرکار صلی اللہ علیہ وسلم دا خون ہے اہل بیت اتحاد دا خون ہے تو انشاءاللہ پورا جواب دیں گے انہوں نے. اللہ تبارک و تعالی انہوں نے جذبہ سلامت رکھے. اسی حوالے دے